ترے جا رہے ہیں گلاب مسند دے خوہ تے پہنچے نے. خالصہ جی ایک پرانے بزرگاں نے ویکھیا ہے پر لکڑ دے ہلٹ ہوندے سی اودوں میرے ویکھن وچ بھی آئے نے. پاکستان بننے تو پہلے سن 47 تو عام کئی جگہ میں ویکھے نے لکڑ دے ہلٹ ہوندے سی مٹی دیاں ٹنڈیاں ہوندیاں سی لوہے دے ہلٹ اور لوہے دیاں ٹنڈیاں بعد وچ چلیاں نے اج کل ٹیوب ویل چل گئے نے زمانہ اگے ودھ رہا ہے. گرو مہاراج نے آپ ہلٹ گیڑیا سمے دے رنگ ہن ٹھنڈا پانی کڈیا ایک ٹنڈ کھولی ساری گٹا گٹ کر کے پی گئے اوہی ٹنڈ سرانے رکھ لئی مخمل دیاں سیجاں اتے ساؤن والا پریتم کنڈیاں دی سیج اتے ساؤن گئے. قدرت دے رنگ دساں کی فرول کے میں پایا نہیں انت کسے بہت اساں پڑے ویکھے جنہاں دا دماغ آسمانی اڈے کھمب لا کے نکی جی اڑونی وچ گیانی اساں اڑے ویکھے. راج درباری ہوندا مان ڈٹھا مورخاں دا اکلاں دے تنی کئی جزیرہ نال کڑے ویکھے اور جنہاں دی دوائی نال کوڑیاں دے کوڑ جان ڈاکٹر حکیم کئی پاگل خانے پڑے ویکھے. اجا مل جائے پاپی سچ کھنڈ گئے سدھے اجا مل جائے پاپی وہ سچ کھنڈ گئے سدھے تے جنک جائے مہاتما نرک وچ وڑے ویکھے. پھل وجے جنہاں نوں سی پنڈیاں تے لاش پیندی شہباز جائے اساں چرکھڑی تے چڑھے ویکھے. ہٹلر سٹالن کمال پاشا جائے بندے اوے بندہ سندھ جائے سورے پنجرے چ تڑے ویکھے تڑی اتے سارا سی پہاڑ جڑے رکھ لیندے ہنومان جائے اساں لنکا وچ پھڑے ویکھے. رام چندر جائے اساں ویکھے بنواس وچ پیلنی نال سچے ہوندے رشیاں دے تھڑے ویکھے. راون جیاں دا دیوا بتی ہوندا ویکھیا نہ ہنگتا دے کھم بساں بالی جیاں دے چڑے ویکھے. اوے نظر بند ہونا پے گیا جندہ جیاں رانیاں نوں سکیا پراماں دے دو دلی وچ تھڑے ویکھے. کرشن بھگوان دے اوتار دے اپدیش نال سارے جوائی گرو چیلے دواپر لڑے ویکھے. نانک جے پیر پی گئے بابر دیاں چکیاں نوں ویس وگ بوہے اگے دسم گرو کھڑے ویکھے. دنیا دے وچ جیہدا نام کوئی نہ جاندا سی مسٹر جناں جے بادشاہاں وچ کھڑے ویکھے. گاندھی جی دی موت ہوندی ویکھی پستاول نال نہرو تے پٹیل جے جیلاں وچ چڑے ویکھے. مخملاں دے وچ جڑے سدا سی لپیٹے رہندے ماچھی والے جنگل چ ستے اساں رڑے ویکھے. مخملاں دے وچ جڑے سدا سی لپیٹے رہندے ماچھی والے جنگل چ ستے اساں رڑے ویکھے. اوے پنگل تو سود کام لکھدا کو ویلا اے شاعر ہوشیار اساں دلبر جی بڑے ویکھے. سمے دے رنگ نے تختاں تاجاں دا مالک آنند پور دا والی گنڈیاں دی سیج اتے یوں سونے